نائب نبی دا سونا صدیق نائب نبی دا سونا صدیق نائب نبی دا سونا صدیق کچھی گل نہیں کردا پکی تحقیق کچھی گل نہیں کردا پکی تحقیق جڑے نہیں منے دے او خبیث لوگ ابلیس لوگ جڑے نہیں منے دے او خبیث لوگ ابلیس لوگ اور سونے نال سونا لگدا صدیق سونے نال سونا لگدا صدیق تائیو رب بنایا سیدہ رفیق تائیو رب بنایا سیدہ رفیق جڑے نہیں منے دے او خبیث لوگ ابلیس لوگ نائب نبی دا سونا صدیق کچھی گل نہیں کردا پکی تحقیق جڑے نہیں منے دے او جہنمی او جہنمی اور رتبہ ابو بکر سیدہ کمالے رتبہ ابو بکر سیدہ کمالے کیوں کمالے رتبہ ابو بکر سیدہ کمالے ستا اج بھی سونا سونے دے نالے رتبہ ابو بکر سیدہ کمالے ستا اج بھی سونا سونے دے نالے جڑے نہیں منے دے او جہنمی او جہنمی چن ہند محمد او ایک ستارہ چن ہند محمد او ایک ستارہ صدیق اکبر سانو جان تو پیارا صدیق اکبر سانو جان تو پیارا جڑا نہیں منے دا او جہنمی ہے او جہنمی ہے اور مالی اساسے علی دے حوالے نعرہ تکبیر تاجدار ختم نبوت خلافت راشدہ مصطفیٰ کا ہم سفر ابو بکر مصطفیٰ کا ہم سفر ابو بکر سنی گا ہجرت کی بات ہو رہی ہے مالی اساسے علی دے حوالے صدیق لیکن سونے دے نالے صدیق لیکن سونے دے نالے جڑا نہیں منے دا او جہنمی ہے او جہنمی ہے نائب نبی دا سونا صدیق کچھی گل نہیں کردا پکی تحقیق جڑے نہیں منے دے او خبیث لوگ ابلیس لوگ